الحمد لله الذي أعلى منزلة المؤمنين بكريم خطابه ورفع درجة العالمين بمعاني كتابه وخص المستنبطين منهم بمزيد الإصابة والصواب والصلاة على النبي وأصحابه والسلام على أبي حنيفة وأحبابه أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لا أقسم بهذا البلد وأنت حل بهذا البلد ووالد وما ولد صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا حمد بے حد مر خدائے پاک را آنکہ ایمان داد مشت خاک را ہزار بار بشویم دہن ز مشک و گلاب ہنوز نام تو گفتن کمال بے ادبیست یا صاحب الجمال و یا سید البشر من وجهك المنیر لقد نور القمر لا يمكن الثناء كما كان حقه بعد از خدا بزرگ توئی قصہ مختصر عزیزان گرامی قدر عزیزم محمد عرفان اور عمران نے اپنے والد بزرگوار دی ایصال ثواب دی نیت اج دی محفل میلاد شریف دا اہتمام و انتظام فرمایا ہے اللہ تعالیٰ انہاں بچیانوں اس انعقاد تے اجر عظیم اور جزائے خیر نصیب فرمائے علامہ غضنفر صاحب توڑا کی آل ماشاءاللہ خالد دے نال بیٹھے ہوئے نظر آتے آن لگے بھائی میاں سوکھ تو بغیر کی دے رہی ہے ہاں جی جتھے سوکھ آوے اتھے نیندر ہوں یہ خالد جس لئے حضور دے ذکر دی محفل چاہتا ہے میاں سوکھ ہی اڈا ہوں دا سہ جاتا ہے
دکھیے بندے نے کدی نیندر آئی ہے تو بھائی یہ سکھ دی نشانی سائن اللہ سکھ ہی اڈے دیتے کو حضور دے ذکر تے اڈا لگا ہوا ہے یا حضور دا ذکر چھڑدا ہے تب سائن دی آنکھ لگ جاندی اللہ سکھ دے وے دنیا یہ علامتاں ہونی ہیں میں خود اکثر جتھے نعت خاں زیادہ ہوں میں بھی کرسی تے سو جانا بیٹھا بیٹھا سو جانا چلو جا ٹائم لب گیا تے اپنا نیند پوری کر لوں تو ایڈی کوئی عجیب بات نہیں ہے تے کدی گڈی یہ سو جائیدا ہے کدی یہ صحت دی تے سکھ دی نشانی ہے میاں آندے نہ جاٹی بھئی یہ سولی تے بھی آ جائے تے آ جائے کچھ مسئلے میں سن کے پکا لینا ہونا باقی سے کسی ویلے تے کام آ ویندے اے ماشاءاللہ ان تے ساڈے مرید بھی نے پھر جڑے عمران عرفان یہ سارے بچے بچیاں لیکن ایک اعتبار نال اسی انہاں نال پیار دوجاں نالوں زیادہ کرنے ہاں کہ انہاں دا جدو والد فوت ہون لگا سی نا وہ اپنے بچے بچیاں بہا کے تے انہاں نے میرے ہاتھ پھدایا کہ شاہ جی اگوے تہاڈی اولاد ہے تے انہاں دا خیال رکھے تے مرن والے بندے نال جڑی گل ہوے اون دے تے پھر کچھ بندے نوں میں پھر انہاں نے جی سمجھنا جویں ساڈے اپنے ہی نے اللہ پاک انہاں نوں جزائے خیر دے یہ بھی ساڈے نال بڑی شفقت رکھدے نے ویسے بھی بٹی قبیلہ سادات دا بڑا ادب اور احترام کرنے والا ہوندا ہے فطرتاً اپنی قبائل دیاں بھی کچھ خصوصیتاں ہوندیاں تو ایک قبیلہ جڑا پورا بٹی قبیلہ جتھے جتھے بھی ہے نا یہ سادات نال بڑی محبت رکھنا ہے اللہ پاک انہاں نوں اجر اور جزائے خیر عطا فرمائے باپ دا رشتہ بڑا اہم رشتہ ہوتا ہے جدو خالق کائنات نے رشتے بنائے نا تے ساریاں تو پہلا باپ پیدا فرمایا حضرت آدم باپ نو رب نے اپنے دست قدرت نال تخلیق فرمایا ہے پھر ماں بنائی پہلے باپ پھر ماں اور باپ وچوں ماں بنائی ہاں اے بڑا قابل غور بات ہے کہ باپ وچوں ماں بنائی باپ وچوں ہی ہن بھی ماں بندی باپ نہ ہوئے تو ماں کیویں بن سکتی باپ ہے تو ماں ہے باپ ایک لفظ بولدا ہے کہ من اے عورت قبول ہے عورت بیوی تے ماں بن جاندی وہ دے قدمہ ہیٹھ جنت آ جاندی ہے رتبہ اصل باپ دا ہی جڑا رتبہ ہے نا اصل وہ باپ دا ہے ماں نو کمزور ہون دی وجہ تو لوگ محبت زیادہ کر دیں اور آقا سرکار نے بھی وہ دی اہمیت بیان فرمائیے اصل جڑا آج جڑے عمران اور زمین دے وارث نے مجھاں دے وارث نے گاواں دے وارث نے اے انہاں باپ دیتی وہ اگلے دن میں ایک مولوی دی تقریر پہ سندا اس بڑی کمال دی گل کی تھی وہ سے کہ بھئی 70,000 دا سکوٹر ابا لے دیندا پیچھے بتی تے لکھا چھڑ دین ماں کی دعا کو سمجھ جائیے کوئی نہیں بھائی اللہ علیہ چلو ماں دی بھی دعا تا ہے پر کو جبے دا بھی خیال کر جائے 70,000 کوڑو کاٹ دیتے ہی کو جوندہ بھی خیال کر وہ دا نہ ہی کوئی نہیں ماں دا بتی تے نہ لکھا لی بجا کے تو باپ دا بھی تے ایک رتبہ ہے نا باپ دا مرتبہ ہے اور وہ اتھو تسی اندازہ لا لو بھئی ماں دے پیران ہیٹھے جنت ماں دے پیران ہیٹھے جنت ہے
لیکن اس گل تے توجہ اگر کرو تو گل اتھے مکدی ہے بھئی ماں دے پیراں ہیٹھ میری تیری اولاد دی جنت ہے تے ماں دی جنت ساڈے باپ دے پیراں ہیٹھ ان دے خاون دے قدماں ہیٹھ۔ اللہ نے قرآن جڑے عشق بیان کیتے نا، اللہ نے قرآن عشق بیان کیتے، حضرت زلیخا تے یوسف علیہ السلام دا عشق یہ بھی اللہ قرآن بیان کیتا ہے۔ جڑے عشق اللہ رسول اللہ دا تے امت دا عشق یہ بھی اللہ بیان فرمایا ہے۔ اولیاء اللہ دا اللہ سوڑے نال عشق یہ بھی اللہ بیان فرمایا ہے۔ ہاں، اور اللہ نے باپ تے پتر دا عشق بھی بیان فرمایا ہے۔ باپ دا تے بیٹے دا عشق بھی اللہ قرآن وچ بیان فرمایا۔ حضرت یعقوب علیہ السلام اللہ دے نبی نے انہاں دے بیٹے سن حضرت یوسف علیہ السلام۔ بچپن وچ پتر جدا ہویا ہے اللہ دا نبی جنہ چر حضرت یوسف نہیں ملے انہاں چر اپنے پتر نو یاد کر کر کے روندے رہے۔ اینا کوئی عاشق اپنے معشوق نو یاد کر کے نہیں رویا جتنا حضرت یعقوب اپنے پتر حضرت یوسف نو یاد کر کے روندے ہیں۔ اے اعزاز بھی اللہ دے نبی دے یہ کہ جمیں وہ روندے آئے قرآن اونج بھی وچ لکھے ہے یا اسفا علی یوسف، ہائے میرا یوسف۔ اتنا عشق کردہ ہا او اللہ دا پاک نبی اپنے پتر حضرت یوسف نال، یا اسفا علی یوسف، ہائے میرا یوسف ہائے۔ اور اللہ دا قرآن آتا ہے روندیاں روندیاں وَبْيَدَّتْ عَيْنَاهُ مِنَ الْحُزْنِ کہ انہاں دیاں اکھاں اپنے پتر دے غم وچ روندیاں روندیاں چٹیاں ہو گئی، انہاں دی بینائی کٹ گئی۔ اندھا نہیں آکھ دے کیونکہ اندھا ہونا عیب ہے اور اللہ دے نبی عیب تو پاک ہوندے، اندھا نہیں آکھنا چاہیے، اے آکھو کہ بینائی کم ہو گئی، کیونکہ قرآن پاک نے بڑی احسن انداز نال فرمایا وَبْيَدَّتْ عَيْنَاهُ انہاں دیاں اکھاں چٹیاں ہو گئی۔ سفید موتیا آ جائے نا تے اکھی سفید ہو جانی، تو روندیاں روندیاں وہ حضرت جڑے اللہ دے نبی یعقوب علیہ السلام سن انہاں دیاں اکھاں دی بینائی گھٹ گئی۔ جدو بینائی گھٹ گئی حضرت یوسف علیہ السلام وہ ہر وقت روندے سن۔ جڑے 11 پتر آئے نا انہاں کہ ابا جی تسی ہر ویلے تے روندے رہندے ہو، ایک مکان وکھرا تانوں بنا دینے ہیں۔ انہاں پھر الگ کمرہ بنایا اور وہ دا نام رکھیا بیت الحزن، غم والا گھر۔ اس گھر وچ انہاں بیٹھیا رہنا حضرت یعقوب نے تے اپنے پتر نو یاد کردیاں رہنا تے روندیاں رہنا، وچوں آواز آنی یا اسفا علی یوسف، ہائے میرا یوسف، ہائے میرا یوسف۔ تو یوسف علیہ السلام نو یا سونا بھی پتر بڑا تو فرما بردار بھی بڑا تو مڑ جدائی بھی آئی، تو جدائی دے غم وچ روندا تے بندہ ہے، مر جائے بندہ تے صبر آ جاندا ہے کچھ دن رو کے، لیکن جدو جدائی ہوئے مڑ صبر نہیں ہوندا، ہے بھی جیوندا تے ہے بھی دور تے ملدے بھی نہیں۔ جدائی دا اپنا ایک منظر ہے، جدائی دا اپنا ایک مقام ہے، او دا ایک اپنا تکلیف ہے، کرب ہے۔ فوت ہو جائے بندہ تے کچھ دیاں بعد بندے صبر آ جاندا ہے بھئی جیڑے موت نے مارے او جو مڑ کے آنے نہیں دلا چپ کر جا۔ تو جے پتہ ہوئے نا فلانی جاتے ہے تے کسے دے ملنا ہے تے لیکن جے جدائی ہے تو وہ تڑپ بڑی ڈاٹی ہوتی۔ حضور میاں محمد بخش صاحب رحمت اللہ علیہ سرکار آپ فرماندے نے جس دا یار جدا ہو جاوے تے کیوں روے مڑ تھوڑا، سب مرزاں دی مرض محمد تے جس دا نام وچھوڑا۔ حضور میاں صاحب بولے اور کیا کمال بولے، آپ فرماندے نے کالی کوئلے نی وقت کویلے
تے نہ بول غماں دی بولی نہ وس تیرے نہ بس میرے تے لکھیا پہ گیا جھولی یہ مڑ رشتے کچھ یہ ہوندے نے میری عمر اس ویلے 4 سال تھی جدو میرے والد صاحب فوت ہوئے ہن اسی جدو بھی کوئی کام کرنے ہیں نا کوئی بھی کام کرنے ہیں مسجد بنانے ہیں یا کوئی اپنا کام کرنے ہیں ساڑھے دین وچ اے خواہش کدے اندر ضرور پیدا ہوندی ہے آج ساڑھے باپ ہوندے نا وہ ویندے تو نہ خوش ہونا آبے میرے پتر جڑے نے وہ کام چنگے کر دے سارا جہان بھی خوش ہوتا ہے بڑے بندے خوش ہوندے نے ظاہر ہے لیکن یہ خواہش فطری ہے بندے دے اندر فطرتاً موجود ہوندی ہے بجے باپ ویکھے تو وہ دے خوش ہون دا انداز ہور ہوندا ہے اے وہ اللہ دے نبی اتھے اندر روندیاں رہنا روندیاں جدوں انہاں دیاں اکھاں سفید ہو گئیاں ادوں اللہ دے نبی حضرت یوسف مصر دے بادشاہ بن گئے جدوں مصر دے بادشاہ بن گئے نا اللہ دے پاک نبی اے مڑ رب سونے دی اپنی سونی قدرت ہے ادو کنک مک گئی براواں کولوں کنک مک گئی انہاں او آکھیا بھئی سنیا مصر دا بادشاہ بڑا سخی ہے جیڑا آج ہے وہ خالی نہیں کرتا برا 10 گئے کنک لین انہاں کنک دیتی تو پوچھا بھئی تسی 10 ہو حضرت یوسف پوچھا بھئی 10 ہو انہاں کہ نہیں ہے ساتے 12 ایک گھر رہ گیا ہے تو جڑا 11واں ہے ان گدڑ بگیاڑ کھا گیا ہے حضرت یوسف مدافع حضرت یوسف علیہ السلام نے فرمایا کہ چلو جدو ہونا ہو نا وہ جڑا 11واں ہے ان بھی نال لئی آوے آجے وہ گئے انہوں نے کہا بادشاہ تے ابا جی بڑا چنگا تے بڑا سونا تے بڑا کرمال ہے پر وہ سا کہا بدوانا اگو کنک تاں دینی ہے جے 11واں بھی نال لیا ہوتے اس ویلے حضرت یعقوب علیہ السلام نے فرمایا اگے ایک لے گیا ہو تے مڑ نہیں آیا میں نے پتر بڑا پیارا ہے تے ویکھیا میں میرے پتر یوسف دی یاد ہوندی ہے تے میں ان تواڈے نال نہیں گلنا اس ویلے براواں آکھیا بجے تساں گلنا نہیں تے انہاں سان کنک کوئی نہیں دینی وہ اللہ دے نبی احتیار ہو گئے پر انہاں فرمایا ہن جاؤ تے سارے برا کٹھے ایک بوئے چو داخل نہ ہو گئے ہاں کہ اللہ دے نبی فرمایا بس سارے برا ایک بوئے چو کٹھے نہ بڑھیا ہے کیونکہ قد بارت سونے سارے ہی بڑھیا ہے اللہ دے نبی دے پتر آئے تو انہوں نے فرمایا بس سارے نہ ایک جگہ تو داخل ہو گیا ہے نظر لگ جائے انہوں نے فرمایا بس سارے 2 کر کے وہ مڑ برا ونڈی گئے بنیامین کلے رہ گئے جدو وہ رہ گئے نا کلے تے اس وقت اللہ دے پاک پیغمبر حضرت یوسف نو اللہ نے حکم دیتا ہے ان برا تیرا بوئے تو کلا کھڑا ہے ہن نال کھلو اپنے برا دے تے برا چنگے وہی ہوندے نے جڑے ایہو جے ویلے تے اپنے براواں دے نال کھلو جاندے حضرت یوسف آئے انہاں او اپنے چہرے تے نقاب پا لیا تے برا دے نال آ کے فرماندے نے بھئی ایتھے مسافرہ کیوں کھلوتا ہے بنیامین فرماندے نے سارے برا 2 کر کے ہر بوئے تو لنگ گئے آج میں نے بھی اپنا یاد آیا ہے باج میرا ہوندہ تے میں بھی ہوندے نال جنڈی پا کے ہوندہ تے آپ فرماندے نے چال مڑ بیلیا ہونا چل میرے نالی پالا وہ حضرت یوسف علیہ السلام نے اپنے برا بنیامین نو جنڈی پائی تو بوئے چو لگے جدو اندر گئے حضرت یوسف انہوں نے ادو داخل گارج کیتا آپ پچھلے بوئے تو داخل ہو کے تے سرکار نے وہ بادشاہی لباس پایا تے تخت اتے آ وہ مڑ جس لئے اندر داخل ہوئے
حضرت بنیامین حضرت یوسف علیہ السلام نو سیان لیا تے حضرت یوسف نے حضرت بنیامین نو سیان لیا، دوجیاں نے سیان انہاں نہ ہوئی۔ ہن محبت شے ایسی ہے، او جٹاں دے ہوندے نے عشق یار دا ڈنگ سکھا لیندا ہے، چینا روڑ کے مڑ مڑ چنیدا ہے، اے ونڈ اگوں آپ سکھا لیندا ہے، عشق شے ہی ایسی ہے۔ انہاں دے ملک وچ قانون سی حضرت یوسف علیہ السلام دے کہ جیڑا چور ہوئے آپ بادشاہ ان قید کر لیندا سی اور سزا اپنی مرضی دی دیندا سی۔ حضرت یوسف علیہ السلام نے فرمایا ہے بھائی میں ہن تین جان نہیں دینا، بڑیاں دیاں پچھوں ملیا۔ انہاں فرمایا مڑ مین کیویں رکھ ہوئے، برا میرے تے بڑے ڈاڈے نے۔ انہاں کہا میں تیرے سامان وچ رکھ دیاں گا ٹوپا کنک ملن والا، تے چوری دے جرم وچ تے رکھ لیسا، اے مڑ پیار ہی رنگ سر بنائے نا، ڈنگ سکھایا۔ انہاں جڑا کنک منن والا ٹوپا او دوجیاں نوں ساریاں نوں مین دتی، تے انہاں دے ٹوپا جدوں کنک وچ پین لگے انہاں ٹوپا بھی وچ پا کے اتوں بوریاں سی چھڑی۔ اس لیے وہ جان لگے تھوڑا جہا مصر تو باہر نکلے تے پچھوں سپاہی آ گئے بھائی میاں تواڈے تے چوری دا خطرہ ہے۔ انہاں کہا اپنیاں بھائی میاں سارا کھول لو، نہ کھولیا۔ حضرت بنیامین دے وہ بورے وچوں وہ ٹوپا نکل آیا۔ اس لئے براواں آکھیا یہ دا دوجا برا بھی انج دیا، ان بھی شک رکھو۔ وہ بادشاہ انہاں نے سپاہیاں پیچھاں لے گئے، اس لئے براواں مڑو جپی بھائی انہاں کہا لے بسم اللہ آ گئے لے موچا لے۔ لیکن جس لئے برا گئے نہ کنک لے کے تے بنیامین نال نہ گئے۔ اس ویلے حضرت یعقوب علیہ السلام نے مصر دے بادشاہ مخاطب کر کے خط لکھیا، وہ خط بھی کتاباں میں موجود ہے لکھیا ہوا۔ آپ نے فرمایا بھئی بادشاہ مصر اسی چور نہیں، اسی نبیان دی اولاد ہیں، اسی چور نہیں۔ اگلا جملہ بڑا درد بڑا لکھے انہیں۔ آپ فرماتے ہیں بادشاہ بڑے سال پہلے ایک پتر میرے تو جدا ہو گیا سی، ایک نو توں رکھ لیا ہے، سوچ بڑھے باپ دا کی حال ہو سی، میرے بیٹے نو رہا کر دے، اسی چور نہیں۔ اے جدو خط حضرت یوسف نے پڑھیا تو وہ بڑا روئے پھر کہ میرے باپ دا میری جدائی اے حال ہے، اور اجے میں میرا ابا یاد کردہ ہے۔ اس ویلے پھر حضرت یوسف علیہ السلام نو دسیا گیا کہ جی انہاں دی تے رو رو کے اکھاں سفید ہو گئی ہیں۔ اینج ہوندی جے محبت، اے پیار جڑا اللہ نے قرآن نے بیان کیتا ہے، اور یہ سمجھ تو اونچا پیار ہے باپ تے بیٹے دا۔ اس لئے سرکار فرمایا بھائی اے میری قمیض لے جاؤ، میرے والد دی آنکھیں تے لائے جاؤ، انہی آنکھیں صحیح ہو جان دی۔ مصر چو قمیض نکلی ہے تے جانا کنان ہے۔ 3 دن اس ویلے لگ دیا ہے سفر کی تھا، گھوڑ سوار نو 3 دن لگ دیا ہے، لیکن جدو اتھو نکلی ہے نا قمیض تے مصر وچوں تے یوسف علیہ السلام دے والد کنان وچ آیا جے 3 دیاں بعد قمیض آنی آئی، تو آپ اپنے پتران فرما دیں انی لاجد ریح یوسف، آج میں نے میرے پتر یوسف دی خوشبو بھی ہوندی ہے۔ اے گل دی سمجھ آئیے کوئی نہ، اے عشق جے، اے عشق جڑا 3 دیاں تو تے خوشبو سونگ لیندا ہے۔ کوئی سمجھ اچھ گل آئی جے کہ کوئی نہ قمیض بدن دے جڑی ہاں جڑس بندے نال بھی کپڑا لگے نا او دی خوشبو او دے وچ آ جاندی، او دے بدن دی خوشبو آ جاندی ہے، یہ حقیقی بات ہے۔ تو حضرت یوسف علیہ السلام اللہ دے نبی سن، انہوں دے بدن دی خوشبو بھی سونی آئی، او پھر جدو کپڑے چھتے کپڑا ٹریا اتھوں، ایک گل دا جواب بھی سائیاں دیتا ہے بکھو اچھ ساڑھے تو دور کوئی نہ پر رب دی مردی نہ ہی اتھو کرنے دی، جیسی 3 دیاں دے فاصلے تو خوشبو سونگ لینیا تے کوڑ یوسف دا سان پتہ کوئی نہ لگا، رب دی مردی ہے پر پیاریا صبر کرنے ہی تاں بادشاہ بڑھنا۔ میں اکثر نہ ہونوی جڑیاں ماما چول تے بھائی رکھ دیاں انہاں دے افسر نہیں بڑھنے، نندے کمائی کر کے کوئی نہیں لیوندے، جڑیاں سینے تے پتھر رکھ کے پتران پردیس گلدیاں نے انہاں دی ڈگریاں لے کے ہوندے، انہاں دی مال کما کے لیوندے، اے ماواں دے تے باپ دے جگرے ہوندے جڑے اپنے سینے تے پتھر رکھ دیں تے پتران بیچ چھڑ دے، بجاؤ پتران پڑھو۔ او جی حضرت یوسف علیہ السلام آپ دی قمیض آئی تو آپ فرما دیں انی لاجد ریح یوسف لولا ان تفندون، اے جڑا تفندون ہے نا،
اس کا ترجمہ میں نہیں کرتا، میرا ادب میں اس کا ترجمہ نہیں کرنا۔ اردو زبان ہے، دا ترجمہ وہ ہو سکتا نہیں جڑا اتنے لکھیا ہے، جڑا ترجمہ بنتا ہے وہ میں کرتا نہیں، یہ ادب ہے۔ حضرت یوسف علیہ السلام دے عشق دی انتہا بیان کی تھی اللہ دے قرآن، اتنا عشق کر دے حضرت یعقوب اپنے پتر حضرت یوسف نال، اور پتر بھی ہوئے، مڑ فرما بردار بھی ہوئے، مڑ سونا بھی ہوئے، مڑ علم والا بھی ہوئے، مڑ اللہ دا نبی بھی ہوئے، تے عشق تے ہو ہی جاندہ ہے بھی دوجیاں ہو سکتا ہے، تو باپ نو بدرجہ اولا پھر ہو سکتا ہے۔ عشق ہے ہی ایسی شے نہیں ہے۔ اللہ تعالیٰ جس بندے نے عشق عطا کرے وہ بڑا کرم والا بندہ ہو۔ ہاں عشق بڑی چیز ہے۔ عزیزاں نے بکار حضور میاں صاحب فرماتے ہیں عشق کرم دا ازلی قطرہ تے تیم دے بس نہیں، ایک نہ لبدیاں ہاتھ نہ آوے تے ایک نہ دے بچ راہی۔ اللہ دے نبی فرماندے نے انی لا اجد ریح یوسف لولا ان تفندون، اگر تسی مینوں انج نہ آکھو اللہ اکبر تے مینوں اپنے پتر دی خوشبو آ رہی ہے۔ جناب حضرت یوسف فرماندے نے اذهبوا بقمیصی ھذا فألقوه علی وجہ ابی یأتی بصیرا۔ اللہ دے نبی فرما دیں یوسف علیہ السلام اذهبوا بقمیصی ھذا، یہ میری قمیص لے جاؤ اور میرے والد ایتھے آ جاؤ، خالد صاحب آ جاؤ، یہ نیند تو آنکھ اگڑ گئی جن، ایتھے آ جاؤ بادشاہ۔ فرمائے انی، آپ فرما دیں کہ اذهبوا بقمیصی ھذا، اب میرے والد دیاں اکھاں تے خراب ہیں پر انہاں واسطے ڈاکٹر گلن دی لوڑ کوئی نہ ہے، آپ میری قمیض لے جاؤ۔ ہن تو اس گل دی سمجھ میں دین واسطے تھوڑا جہا گل کرنی ہے۔ پرانے دور جڑے بیلی بندے ہیں وہ بیلیاں نشانیاں دیندے ہیں، ہن نہیں آئے دور نہیں رہا، ہن محبت دے ٹرینڈ ہی بدل گئے، دوستی دے ٹرینڈ ہن بدل گئے نا، کہ ہو رہا ہے وہ بیلیاں نو اپنی کہیں پگ وٹا لیندے ہیں، کوئی رومال دیندے ہیں، کوئی مندری دیندے ہیں، کوئی نہ کوئی شے او وٹا لیندے ہیں، جنہ دی باڑی گہری دوستی ہو جایا وہ رشتے بھی وٹا لیندے ہیں۔ وہ کوئی شے وٹائندے ہیں کیوں کہ سجنا دی شے ویکھیاں اکھاں ٹھڑیاں ہوندیاں نے تے سجنا دی یاد تازہ ہوندی ہے، وہ مڑے اس نیت تے دیندے ہیں۔ اللہ دے نبی فرماندے نے میری نشانی دے طور تے میری قمیض لے جاؤ، فَأَلْقُوهُ عَلَى وَجْهِ أَبِي، تے میرے ابا جان دے چہرے تے اے قمیض لایا جے، یاتی بصیرا، میری نشانی ویکھی تے جڑی جدائی اچ اکھاں چٹیاں ہویاں نے اس ویلے صحیح سلامت ہو جان گیاں۔ ہائے تاں با میاں صاحب فرماتے نا یار ملے دکھ جان ہزاراں تے میں شکر کراں لکھ باری، یار ملے تے دکھ تے دور ہو جاندے ہو، یہ ایک حقیقت بات ہے۔ بندے دیاں بیماریاں مٹ جاندیاں جدو بندہ کیوں آندے بیمار بندے میں گھر لے جاؤ، جلے ڈاکٹر کہندے نا بھائی ہن بچن والا نہیں تو آندے گھر لے جاؤ، کیوں اوے اپنے پیاریاں وچ آخری ٹائم گزارے، جڑی اینوں تکلیف مرن دی ہونی ہے او نہ ہو سی۔ جدو سجن چار چفیرے ہو سن، پتر سامنے ہو سن، دیاں سامنے ہو سن، بیوی سامنے ہو سی، برا سامنے ہو سن، رشتہ دار سامنے ہو سن، تے اینوں آ مرن دی تکلیف نہیں ہونی، سجن سامنے ہون تے بندے نوں مرن دے دکھ گھٹ جاندے نے۔ یہ شے ہی ایسی ہے پیار۔ عزیزاں نے من و دوستاں نے من، میرے بچوں، میرے بھائیوں، میرے عزیزوں، اللہ پاک دے پاک نبی سرکار دی بیٹے جناب یوسف علیہ السلام دی قمیض لے کے پتر آندے نے ابا جی تسی اونجی ہر ویلے یوسف دا نام لیندے رہندے،
فطری گل ہے، اولاد ساری ہوندی ہے پر کسے کسے نال پیار ذرا، اولاد تو مر ساری ہوندی ہے پر کسے نال باپ دا پیار ذرا دوجیاں نال، یہ غیر فطری نہیں۔ ہن پتر تے 12 آئے حضرت یوسف یعقوب علیہ السلام، لیکن انہاں نے پیار حضرت یوسف نال دوجیاں نال ذرا، اس گل تو دوجی اولاد نو غصہ نہیں کرنا چاہیے، ابا اندے نال باڑا کیوں پیار کردا ہے؟ بھئی یوسف تے مڑ وچ ایک ہی ہوندا ہے، یوسف وچ ایک ہی ہوندا ہے، تے جے ابا اودے نال باڑا پیار کردا ہوئے تے اس گل تے بھی ناد کرنا چاہیے، بکو ساڈے وچ وی ہو جائے تے صحیح نجی دے نال ابے نال باڑا پیار، اونج پچھے وچ پورا دھیان کیتے ہوئے تے لاڈ ہی ایک نال باڑا کرنا ہونا نا، ابے نو کوئی بھی نفرت ابا کسے تو بھی نہیں کردا، ابا شے ہی ایسی ہے ونڈ کے سارے نکو جیاں شیاں دیندا ہے، سمجھا کوئی وچ ابا کملا ہوئے تو ہوئے نہیں، تے اکثر ابے جڑے نا وہ انصاف ہی کر دینا اپنی اولاد میں، میرے تو سارے ہی پتر نے منت سارے ہی سونے لگتے، وہ جڑا سارے تو نکا ہوندا ہے وہ مڑ انہوں سارے جٹ جڑے نا وہ اندے نال ملانے تباہ زیادہ کر جاندے نے، ان دی فطری وجہ ہے وہ آندے نے بدوجیاں منے منے ہو جانا ہے سارانا اندے نال، وہ مڑ اس تو ذرا اندے نال فطری طور تے ذرا اندے نیڑے ہو جاندے نے، ہے جندے نال سارانا ہے تے دوجیاں تا میاں اپنے بیوی بچیاں لے کے پرا ہو جانا ہے، تے چلو یہ بھی پتر تے ہیں پر ایندے نال ڈنگ کڈنے ہیں، پچھلے یہ دے نال ذرا برتن وال رکھیا ہے، وہ حضرت یوسف علیہ السلام بھی چھوٹے آئے تے ویسے وہ اللہ دے نبی سن، انہاں دی خوبیاں نال بھی پیار ہوندا ہے نا، ہن تسی جٹ بیٹھے ہو واڈے واڑے جدا مجھی بھی ہون تے جڑی خوبیاں والی ہوے تسی اون دے نال پیار ذرا دوجیاں نال ول کردے ہو، ہیں تے مجھی ساری ہی تواڈیاں، لیکن وہ جڑی وچ ول خوبیاں چنگیاں والی ہوے تسی آندے واہ سان بڑی پیاری لگی، وہ نفرت ہوئے تو واڑے جو کڈ نہ چھڈو، نفرت کوئی نہیں، لیکن کسی نال ذرا ود ہوندا ہے، یہ ایک اصول ہے فطرت ہے، یہ تو نسنا نہیں چاہیے۔ حضور سرکار دیاں 9 بیویاں سن، اللہ دے نبی دیاں 9 بیویاں سن، تے حضور دعا منگدے ہیں اللہ سونیا میں انصاف ساریاں نال کرنا، لیکن میرا دل عائشہ دی طرف زیادہ مائل ہوتا ہے، اے اوتے میرے اوتے اپنی رضا رحمت فرما دے، کیونکہ حضور دی میلان قلبی حضرت اما عائشہ دی صدیقہ دی طرف ذرا زیادہ سی، حضرت عائشہ صدیقہ دی طرف، لیکن آپ فرماتے ہیں اللہ سونا انصاف میں ساریاں کرنا، لیکن میں انصاف کرنا ہے اپنے عمل نہ، اے دل بے اختیار جیا ہوتا ہے، حضور دا قلب جو ہے وہ حضرت عائشہ صدیقہ دی طرف زیادہ مائل سی، حضور دی طبیعت دا میلان اس طرف زیادہ سی۔ لو جی وہ بندہ چل پیا جناب حضرت یوسف علیہ السلام دے والد صاحب دی بارگاہ دے اندر جدو حاضر ہوئے تو قمیض لے آندی، اللہ اکبر، اللہ دے پیارے نبی دی بارگاہ دے اندر جدو قمیض حاضر ہوئی، اکھاں تے لگی اللہ نے اللہ دے پاک نبی دیاں اکھاں اسے ویلے تندرست کر دیتیاں نے، کیونکہ رب دے حبیب دیاں کردیاں وچ بھی شفاواں ہوندیاں نے، انہاں دے پھوکے وچ نریاں شفاواں نہیں ہوندیاں، جڑا رب دیاں محبوباں دیاں اکھاں نال لگ جائے، رب دیاں محبوباں دے وجود نال لگ جائے، اس کپڑے وچ بھی شفا آ جاندی ہے۔ عزیزاں نے من و دوستاں نے من، جڑی شے رب دیاں پیاریاں دے نال لگ جائے، رب دیاں محبوباں دے نال لگ جائے، وہ باویں کپڑا ہوئے، وہ کپڑا بھی مڑ عام نہیں رہندا، وہ دے وچ بھی برکت آ جاندی ہے، اور وہ ڈاکٹراں والے کام پیا کردا ہوندا ہے، حالانکہ ہوندی قمیض ہی ہے۔ مڑ دعا کر دینے ہاں، عرضے کردہ پیاس میں بھئی وہ قمیض جڑی اللہ دے نبی بھیجی ہے، وہ قمیض ڈاکٹر تے نہیں نا، یقیناً ڈاکٹر نہیں، اکھاں تے ڈاکٹر علاج کر دیں تے اللہ صحیح کر دے، لیکن اللہ دے نبی فرماندے نے قمیض لے جاؤ اکھاں صحیح کرے دے، یہ دا مطلب ہے جڑیاں چیزاں رب دیاں محبوباں نال نسبت کر جان، انہاں چیزاں وچ بھی اللہ پاک شفا دے اثرات پیدا کر دیندا ہے۔ رب دیاں محبوباں دے جڑی شے نال لگ جائے،
میرے پاک نبی سرکار ایک گھر کھانا کھان گئے تو انہوں نے رومال پیش کیتا، حضور نے ہاتھ صاف کیتے، حضور نے ہاتھ صاف کر دیتے تو انہوں نے دھوتا ہی کدی نہ، جس لئے گندہ ہو جائے آگے سڑ دیا ہے وچوں کٹ دیا ہے تو وہ اس سے ویلے بالکل صحیح ہوندا، میل سڑ جاندی ہے تو کپڑا صحیح رہندا کیونکہ حضور دا ہاتھ لگ گیا۔ بھائی سمجھ آئی آپ حضرات گرامی قدر باب اللہ دے پیاریاں نال اللہ دے محبوباں نال جڑی شے دی نسبت ہو جائے او شے بھی اللہ پاک نو پیاری لگ دی، او دے وچ اللہ او اثرات نورانی پیدا کر دیندا ہے جڑی بیماراں نو تاثیر دیندی ہے۔ میرے پاک حضور سرکار دے قدماں نال حضور سرکار تشریف فرما سن تو ایک مائی ویکھیا بے میرے گھر والے دیاں اکھیں صحیح نہیں ہوئیاں، وہ گھر والا ہوندا میں منکر جا سی، کئی گھر والے منکر ہوندے نے تے مائیاں منن والیاں ہوندیاں، وہ منکر جا سی، اس نے آکھیا بھئی آکھیں تے دوائی لیا دیوں، اس نے کہا لے آ، وہ گئی جتھے حضور دے پے ہے نا جوڑے اس تویز دھاگا کوئی نہیں لیا، ساڑیاں تو مڑمائیاں جاندیاں نا تے اے آندیاں دھونی والا تویز بنے دیو، پین والا تویز بنے دیو، گاڑ والا بنے دیو، مجھ دا بنے دیو، کٹے دا بنے دیو، وہ جتنے انہاں دے ہوندے نے وہ سارے کٹھے تویز لے کے تاں سر چھڑ دیاں۔ ہاں جی آن لگیاں کھانڈ منے دام کرا لے دیاں بعد چھوڑا نہ کھوینی تے لون نو بھی بھوک ماریا ساڈا دودھ نہیں جمدا، وہ ساریاں بیماریاں دا علاج کرا کے تاں ہل دیاں۔ وہ کو بڑے عقیدے والی مائی ہے جتھے سرکار دے جوڑے مبارک پیا ہے نا، وہ سو اٹھو خاک لئی لے کے تے آ گئے، اس آکے آکھیا لے میں دوائی لے آیا، وہ سو سلائی آنج آنکھیں چھپائی، اینج آنکھیں چھپائی، ایدلی صحیح ہو گئی، ایدلی چھپائی تے ایدلی صحیح ہو گئی۔ ہو سکیا بھئی ایڈی ٹھو دوائی تا نہیں اثر کر دی ہے ہی کی، ہو سکیا بھئی دوائیاں آکے بڑیاں لئیاں میری آنکھی صحیح نہیں ہوئی، یہ تو دوائی نہیں لیندی کچھ گل ہو رہے، ہو سکیا 10 گل کی، ہو سکیا جے تو کچھ نہیں ہے نا تو یہ مڑ دوائی اصل ہے جڑی ہے، یہ دوائی دنیا داران دے طبیباں تے حکیماں تو نہیں لیاندی، یہ میں مصطفیٰ کریم دے جوڑیاں دی خاک لیاندی ہے جس تیری آنکھاں روشن تے نورن اللہ نور کر دیتی ہیں۔ عزیزہ نے دی وکار اے میرے نبی سرکار دے نالین شریف دی برکت ہے، حضرت یوسف دے وجود نال کمید لگے تے اکھاں صحیح کر دیئے، میرے پاک نبی دے جوڑیاں نال مٹی لگ جائے تے اکھاں صحیح کر چھڑ دیئے۔ جنہ جنہ نو کچھ ملدا ہے واندے نے صدا وسدا روے تیرا دوارا یا رسول اللہ، صدا وسدا روے تیرا دوارا یا رسول اللہ، جتھے ہوندا غریباں دا گزارا یا رسول اللہ۔ الحمدللہ رب العالمین۔ اللہ سونے اپنے پاک حبیب سرکار دا صدقہ اس محفل پاک نو مقبول تے منظور فرما، اس تمام کلام دا ایصال ثواب جو کچھ حاضرین نے پڑھا، جو میں نے پڑھا، جو سنا، اس دا ایصال ثواب برکت و رحمت نبی پاک سرکار دے وسیلہ جلیلہ نال انہاں دے مرحوم محمد ریاض والد دی روح نو کرنے قبول و منظور فرما، انہاں دی قبر روشن کر اور انہاں جنت الفردوس نصیب فرما، انہاں نو قبر دے اندر راحت آرام نصیب فرما، صغیرہ تے کبیرہ گناہ معاف فرما، جو نیک ارادے نیک تمناواں انہاں بچیاں دے دلاں وچ نے اللہ سونے وہ پوریاں فرما، اللہ سونے اپنے حبیب دا صدقہ انہاں دے نیک اسباب بنا، اللہ سونے انہاں دے گھراں نو آباد تے شاد فرما، اللہ سونے حاسداں دے حسد تو، شریراں دے شر تو اور بری نظر تو انہاں بچا۔ میرے جتنے بچے سنگی ساتھی یار ویلی سنگت آلے نسبت آلے بیٹھے ہوئے نے، مرید نے تابعدار نے، اللہ سونے انہاں سارے نظر دے، جڑے محبت اور پیار والے دور نزدیک تو آئے نے انہاں سارے نو بھی جزائے خیر عطا فرما، اللہ سونے ہر بیمار نو صحت دے، ہر بھوکے نو رزق دے، ہر بے اولاد نو اولاد دے، ہر تنگ دستی دور فرما، صلی اللہ تعالی علی حبیب